अच्छा, ये तुसा भी लफ्ज लिखे हुए डिठे हो सन करबला ना, हद से करबला, साने है करबला यार लिखा हुआ होंगे ना, ना हादसा नहीं साने है नहीं, यह वाक्य है करबला, हादसा और सानिया होंगे अचानक बेखबरी पता नहीं होता फरीक है कि हादसा हो जाएगा सानिया पेश आ जाएगा वाकया तो जो जो पहले पता हो फरीक है पता कर बला तो पता कद लगे हुसैन भाई मैं बयान समझ ही खड़ा बस खत्म भाई ढेर पड़ गया आलम रूह है अल्लाह सारिया हुज्जतां दे रूह छड़े सारिया हुज्जतें नबी भी शामिल रसूल भी शामिल आइमा भी शामिल के एक वक्त आएगा जब मेरी तौहीद को खतरा होगा तौहीद का खतरा होगा मेरा दीन बदला जाएगा तो जो तुसा मेरी हुज्जतां मेरे नुमाइंदे मेरे तर्जमान मेरे सफीर मेरे वकील मेरे नुमाइंदे कहते भी इतनी हिम्मत है जो मैं को बचावे और जेड़ा बचे सी मैं को ताजे शफात देसा कि मैदान कयामत जो मुख्तार कुल से जे को जहन्नम भेज दे वे मैं राजी जे को जहन्नम भेज दे जन्नत सारे नबियां पूछा मालिक शर्तन रसा तू कि बच दें क्या क्या कुर्बान करना पोस खुदा गवाह जरे अल्लाह शरायत ना मन रस है ना कोई नबी बेवत नहीं सुन के जिगर ते हाथ रख के खड़ गई है कोई करबला दी गर्मी सुन के खड़ गई है कोई त्रै दिहाड़े दी प्यास सुन के खड़ गई है कोई भेरावां दी मौत सुन के खड़ गई है कोई पुत्रां दी बरछी सुन के खड़ गई है अल्लामा अलहफी अलहफी साढ़े वसे च ने मालिक बार बहु बार जिन्हें त्रीजी दे फल आखे ना तुम में कोई नहीं ऐसा मेरा आशिक मैं आखे ना हुसैन अल्लाह दा आशिक है माशूक नहीं है अल्लाह माशूक है कोई नहीं ऐसा तेरा नाम इमाम फरमाइंदे फइंदहा कामरूहुल हुसैन हुन हुसैन दी रूह खड़ी है अरवाह हो जाजे इलाके लब्बैक या अल्लाह लब्बैक या अल्लाह मालिक ये जितनी है शर्तन हुसैन हिकले को कबूल तेको बचाए सा ते दीन ही बचाए सा जो खर्च हो सी कुर्बान मालिक मदीना छोड़ने अद रात ले जो सा तसर हने त्रै दिहाड़े दरिया के किनारे ते तसर मेहमान देवन हबीब जहडे सा भिरा देवन अब्बास जहडे सा पुत्र देवन अकबर जहडे सा दामाद देवन कासम जहडे सा बेजुबान देवन अली असगर जहडे सा मालिक इतने तक की तू राजी न थे गरम रेत ते सजदा दे सा कुंडा खंजर मेरी गर्दन च चल रहा उसी लब्बैक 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 अल्लाह ए कबूल ए कबूल ए कबूल ए कबूल ए कबूल शहर पढ़ता खड़ा अकीदत बंदन पढ़ता खड़ा ना मैं इमाम दी हदीस खड़ा सुने ना तो आपको अपनी सरायकी जुबान अपनी बोली है सारिया शर्त अल्लाह दिया हुसैन कबूल करदा है करबला बस एक ऐसी आखिर ते शर्त आई है हुसैन सजे लिखे मोहब्बत को सलाम रो पे करो यार जी क्योंकि ये अशरा तो हे भी हुसैन नाल मखसूस है सारे खर्चा ते हुसैन ना देर की ना मोहलत मंगी आखिरी हो जे शर्त आई जैना दिन मोहलत दे मैं जरा साथी नाल मशवरा करा मैं जरा भईवाल नाल मशवरा करा हुसैन सजे डिठे खबे डिठे
جڑے حسین آکھے نا مہلت دے مشورہ کر گنا پاسے نال حسین فاتح شام دی روح بھرا دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھی ہے مہلت کیوں منگی ہے دین کو میرے پردے دی ضرورت ہے نا سینے تے ہاتھ مار آکھائے حسین میرے برکے دی ضرورت ہے نا میری رضا دی ضرورت ہے جی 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 حسین مولت کیوں منگی ہے ٹائم کیوں منگے تیرا معشوق محبوب تیرے کول منگدا پے نا قیمت حسین سر دا وعدہ تو کر چادر جانے میں علی دے بیبی آدھی یہی کر لی اپنی نہیں بھیڑا دی دے سا بھر جائیں دی دے سا نہیں دی دے سا دین نہ مٹن دی تو ابن علی ہیں میں بن سے علی ہوں تو بطول دا پترے میں بطول دی دی سب کچھ دا وعدہ کر دین کو کمزور نہ تھی جیڑا وعدہ بھین بھراواں عالم روح اللہ نال کیتا اسے وعدے دی تکمیل واسطے حسین کربلا آئے 28 رجب کیا بات یہی وے تاریخ یہی وے ہسٹری کربلا دی جڑی میں کہ میرے کو نہیں پتہ کہ محرم تساں کیویں سن دے پڑھ دے اے کربلا اے اسے وعدے دی تکمیل واسطے بھین بھراواں واسطے گھراں کو جندرے لا کیا بات کیا بات کیا بات اسے وعدے دی تکمیل واسطے حسین نانے دی قبر چھوڑ دیتی خدا واسطے یہ جڑے پہلی چن ہوندی ہے نا پہلی چن دو راتی دیوے نبالے کرو ممکن حد تک ممکن ہووے تو دو راتی گھرن چ روشنی نہ کیتی کرو ایک شام غریباں دوجا 28 رجب دی آدھ رات سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی جیڑے حسین نانے دے شہر چ ٹرے آ اگر المت شک کے بھی یہ حسین دے گھر تے یقین نے بھی یہ نال مسجد اللہ دا گھر ہے قرآن ہزاراں قرآن اُتے میرے سر تے رکھ جیڑی رات بھین بھرا مدینے چ روندے ٹرے نہ دھرات دے اس پوری رات رسول دی قبر دا چراغ نہیں ہے بار بار آ کے بندے چراغ دلنے ہیں مت بوجھ ویندا آدا آج میری قبر تے روشنی میں سینے تے ہاتھ مار آ کھائے حسین میری قبر دا اصل چراغ تے تھکا ہے نہیں خوش نصیباں کو دہاڑے ملن بختاور ہیں لوگ جنہیں کوئی ایام میسر میں کہیو جے ملازم جاننا جڑے پورے سال چھٹیاں نہیں گن دینا آدھے یار سک محرم تے ضرور چھٹی دیوائے میں کہیو جے یہ دھیاں جاننا بیٹیاں جنہ دیا شادیاں بے شہران چھو ہوئیں پورا سال شوہر کو آدھے یار سک بے شک پے کے نوینن ڈے اثر آدھے ہیں مگر اساں عادی ہیں اپنے شہر چ محرم کرن دی ہیں تک محرم والے دیہاڑے پے کے شہر چ ونجن دے اساں اپنی ماں ماں بھیڑا پھوپیاں ماسیاں نال رل کے مو ناوے ذاکر پسند کوئی ذاکر پسند نہیں بھی ہوندا مگر ذاکر دی پسندی واسطے نہ آیا کر صرف اتنا ذکر واسطے آیا کر جو ذکر کہہ لے ذاکر نہ ان تو بھی ذکر ہے نہ حسن تو بھی ذکر ہو سکتا جتا میں نہیں پڑھتا اتا محرم کوئی نہیں پیا جدا میں پیدا ہی نہیں تھی اتا نہ زاداری کوئی نہیں خدا واسطے انہا سوچا کو بدل دے ہو تاریخہ دیے مدینہ چھوڑیں دے ٹائم سات ودے کیتن حسین ہائے کتنے ودے سات ودے کیتے اہالیاں نے چکوال ہن میں اے آکھاں جو علم و ادب چکوال پیچھے تا جھوٹ ہے گل میں ہی کرداں
میرے اندر سے کے اگر تسا سمجھ گئی تھی تو زندگی دا سامان ہے غم میں نہ سمجھی میں ادا کر دیتے حق میری اپنی قسمت تے اس تو بڑا مسائب میرے دماغ چی کوئی نہیں ہے بے مذہب دا میرے علم چی نہیں ہے شیعہ مذہب چی قتل دیاں ترائے سزائیں خدا نہ خواستہ کہیں مقام تے کوئی بندہ قتل کرے نا قاتل واسطے ترائے سزائیں دا حکم ہے یا مقتول دے بدلے قاتل کو قتل کیتا ونی یا سو اٹھ دی قیمت دیات لیتی ونی یا قاتل کو وطن تو بے وطن کر دیتا ونی یعنی بے وطنی قتل دے برابر ہے ہن خود تو سن دسو حسین زندہ ٹرے یا لاشا گن کے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان تے ٹریاں او ہن جڑیاں نانے دی قبر تے ادھ رات تے لویندی ہے شاباش شاباش بے وطنی جو قتل کرن دے برابر تکلیف ہے آل محمد واسطے تے سب تو بڑی تکلیف ہی بے وطن ہو منا کوئی میں سوکھا سوکھا حسین ٹر پیا سی حسین جلدی جلدی ٹر پیا سی غلام ست وی دے کیتے پہلا وی دے نانے نال کیتا نانا اس شہر وچ میں کچھ عمدہ نہ رہدا نانا اس شہر وچ میری سواری بن کے میں کو محلے پھرندا نانا اج اٹھ کے ذرا دیکھنا اسے شہر تیری امت میں قرآن نہیں دے شابا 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 یہ نانے کول آئے نانے کو ودا کر کے قبرستان بقیے چ ماں دی قبر تے آئے میں بہت عرصہ تاریخ گلیندا رہا ہوں کہ دیکھا انہاں قبراں دے وچ فرق دیکھا جو فرق کیا ہے کیونکہ ترائے قبراں نال حسین ودا کیتے نہ نانے نال ماں دی قبر نال تے پھر حسن دی قبر نال فرق کیا ہے تاریخ دی نانے دی قبر نال حسین ودا کیتے بہ کے ماں دی قبر نال ودا کیتے حسین سم کے قبر تے سر رکھ کے سجی ماں قبر تے رکھ کے دے اما میں کو رج کے چوں گھن اما میری رج کے خوشبو گھن میں کربلا چ کوئی نہیں دی سد کے سد کے سد کے سد کے سد کے سد کے زندگی ڈھیر ہوئے جوانی امان جوانی تریچا ودا مال دے ودے تو بعد حسین مسلم علامہ باقر گنجوی صاحب مزہ میرو لولی لکھ کے نانے دی قبر تے ودا بہ کے کیتا ماں دی قبر تے ودا سم کے کیتا تے جڑا کیڑا فاصلہ ہے حسن تے حسین دی قبر دا اجے رسول دا تا کچھ فاصلہ ہے ماں پتر دا تا کوئی بھی نہیں فاصلہ قدماں دا فاصلہ ہے ماں دی قبر تو فارغ تھی کہ حسین ارادہ کیتا نا جو میں حسن دو ونیا تے قبر نال ودا کراں تے آیاس کوئی وقت یار پھر آدی قبر دو بہی کھولیاں سیا تے آدے حسن قبر چھوڑ میں جو دیکھ میں غریب ہوں سینے تے ہاتھ مارا کھائے حسین بندہ کوئی دکھا ہوئے نا سارے قریبی سجنا کو دکھ دسائیں دے لیکن اگر غربت دی گال کرنی ہو سی نا وہ بندہ سوائے بھرا دے کہیں نال نہیں کرے بھرا بھرا ماندہ مانتے زور ہوندے نا آدھے حسن قبر تو باہر آ ترہ حسین دو دیکھنا میں نانے دے شہر دی غریب ہو چوتھا ودا حسین کی تے احالیان مدینے نا لوگوں میں حسین ابن علیان فاسق فاجر جدید میرے کو بیعت منگتا ہے میں انکار بیعت کیتے میرے کو بے وطن پہ کریں دے منزل میری کربلا ہے جیڑا جیڑا میرے نال کربلا ویسی تے شہید ہو سی میں وعدہ کریں دے آدم ہی اندھی قبر دا سلام کرے سی نوح ہی اندھی قبر دا سلام کرے سی میرا نانا ہی اندھی قبر دا سلام کرے سی میرا بابا ہی اندھی قبر دا سلام کرے سی
مدینے والے میں وعدہ کرندا میں دکھے پاسے والی ماں آئی اس تے راضی کتنے ودے ہو گئے چار پنجواں ودا حسین ایک سکے بھرا نال کیتا ہے جن دا نام محمد حنفی ہے سوائے امامت دے اے پورا علی ہے حسین دربار چو ولن ولیتے چو پورے شہر چو محمد حنفی آخ ہے یزیدیاں شامیاں میرے ویران کو ہکلا سمجھے یہ دیکھا ویند جو پیاں میں نال کربلا میں دیکھ سا دیکھا میری موجودگی کہتے بھی جرات جو حسین دو آپ چاہ کے دیکھا قرآن دی قسمیں اٹھاوی رجب دی ادھ رات تک محمد انفیا تیاری ہے چاہے جو میں نال ویسا تاریخ دی حسین ہر کہیں کو آکھے تیاری کرو تے اپنے گھوڑے تے بو جڑے لے محمد حنفیا کو حسین حکم نہیں دیتا نا اور ایڈا طاقتور ہے لوہے دی زیرہ بغیر گرم کیتے ایمے پڑیندا جی میں کاغذ پڑی دے سر جھکا کے حسین دے سامنے آ کرے روبے امامت تو سامنے نہیں ڈٹھا حسین دے قدمہ تے نظر ادے مولا میں بھرا نہیں غلام بن کے پوچھ دا ہر کئی کو تیاری دا آکھے میں نہیں ونڈنا سیدہ دے نہیں محمد الفیہ تے نہیں ونڈنا چکوال دے لوگو دھان دے لوگ ہی وے میں دعا مگدا تو سا زندگی اچ ناموس دفعہ نہ دے دنیا دے سارے در تو سا برداشت کروے دے وڈے تو وڈے نقصان تو سب برداشت کروے دیو مگر غیرت دا ایسا صدمہ جوان مر وینے منبر دی قسم میں ہزاراں سینکڑا سال تو سب غیرت دے درد نہیں پھے بولن دے میں آدا جتا کائنات دی غیرت مک دی آل محمد دی شروع ہون دی حسین دن محمد انفیت تے نہیں بننا کیوں نہیں مننا غریب آتے تے میرا نائے بڑھ کے مدینہ سنبھالنے رب دی قدم جڑا علی دے علی بچڑے یا گل سنیے کمبے جناب محمد انفیہ اگڑائی کی دیئے زندگی اج پہلی دفعہ حسین دا چہرہ لٹھا ہاتھ بن کے آتے ناراض نہ تھی میں ریایا نہیں بھرا بن کے پوچھ سکدا تساں کیوں ویندے ہو جے میں نہیں مننا غریب آتے میرا بننا ضروری ہے تڑپ کے آتے مولا پوچھ دائی اگر اللہ میں بھی نہیں مننا تو آدھا بننا ہی ضروری ہے او کیوں برکہ پائی کھلی ہے یعنی نامے دی کبر تیرا کوئے نہیں آئی بابا جی میں بجھائے دا کدھوں حسین دردا کدھوں حسین دردا کدھوں غازی دے پہرے لگ دے کہندا نہیں پوچھا محمد انفیا ادن او کیوں پئی ویندی ہے ہائے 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 جی جی صحیح ہے جی صحیح ہے میں نو سیدن شیرازی سیدن میرے بھائی نے ادن سکلے نے جملہ بات محمد انفیا دے جے میں کو نال نہیں ویندے او کیوں برکا پائی کھڑی ہے سیدہ دے جے میری بہناں نہیں ویندیاں شام فتح نہیں ہوندی پنجواں ودا سوال کرو سکلین چھٹا ودا حسین کہندے نال نبی دا حرم نام ام سلمہ کافی عمرے کمر جھکی ہوئی وال سفید جدا رسول مدینہ چھوڑے نبی دے سارے حرم فوت ہو چکے یو ہکو حرم حسین ام سلمہ جڑی دیتا ممبر دی قسم میں جتنا اس مزدور کو بطول دی اولاد نال پیار ہے مثال نہیں ملی ہائیں دارا دے بچڑے مگر ساری اولاد پلی ام سلمہ دی چھوڑی تاریخہ دیا جڑا بچے چھوٹے آئین کئی دفعہ کھیت دے ام سلمہ دی چھولی ایسا پہنے زہرہ ام
سلمہ دی جھولیے ستی ہوئی اولاد کو چاہ گھر میں میں سلمہ ہاتھ بن گیا دیا مہربانی کر میں کوئی نمبالا بغیر آرام نہیں آنا رب دی گزہ میں آج حسین کو ٹردہ دی ٹل کمر جھکی ہوئی ہے سوٹی دی ٹھیک دے ٹردی آئی ہے آج یہ حسین چندر لائے دی میں دے دی رہی ہیں مستورہ تو گھر کے بوائے دی میں دے دی رہی ہیں ذرا جھوک میرے گالج بائیں پا میرے کو لڑاڑی چما حسین جھکے گالج بائیں پا گیا دیا میں تیرے نانے دھار رما تیرے نانا میں کو باؤں ساریاں خبران دس گئے میری گئی فی ہے میں صد میں برداشت کرن دی نہیں میں کو تیرے نانے دزا جدا حسین عراق ونے جیدہ کوئی نہیں بلا تیڑا نانا میں کو ڈاسی گئے حسین عراق مارا ویسی کربلا کربلا آدھی مٹی دے گئے میں کو آکھا دی کہ بوتے لیچ محفوظ کر دے دی رہا ہے جدہ ایک خون بن ونی میں سلمہ سمجھے کربلا میرے حسین مارے گئے اور چکوال دے مکانیوں حسین آدھے نانے تا مٹی دیتی ہے کہ ڈسا ہے ذرا سر جا میں دی آنگلی دے درمیان دے سلمان اتھے آدھئے حسین اتھا کوئی خون دا دریا ہے کہیں دے بادو کلمن کہیں دا سینہ دا خمیئے کہیں دے گالج دیرے حسین دا سندر یہ غادیے اکبر قاسم اصغر ہے اور جوانوں کو یہ یہ منظر ہے جو زمین تے چھنیئے آدھئے ہاتھ تا بھج دے گھوڑے تو کوئی اللہ راسی لہتا سونے رننے ہو بہن سونی عبادت کی تھی وے سینٹ وار عبادت قبول فرمامن ختم بھائی رات میں مائن سننے وے محرم زندگی دا نہیں پتھا شروع کربلا دی تاریخ کی تھی وعدہ میرا جڑی ترتیب نال میں حسین دا مدینہ چھوڑ ایک پہلی جب اتواری سماتے چاہے ہو سنے حسین ویدے ست کی تھی پہلا نانے نام دوچھا مار نام تریجا بھرا نام چوتھا مدینے دے لوگا نام پنجوہ محمد انفیہ نام چھیمہ ام سلمہ نام دو محرم حسین اج کربلا آ چکے حسین دے خیمے لا چکے ہاتھ بدی کھڑا حسین دا داکر بچے ہاوے ماں دی انگل نب کے مجلے سے چامنا شروع کی تا چٹیاں ڈاڑیاں کیتیاں بیٹھے ڈوترہ پوترہ لئی ویدے حسین دے ساتھے چھے تا میں ڈسین ہن میں نہیں بولیں دا تو ساندر سو آخری ویدہ غریب قیدے نال کیتے سید بیٹھی ہو سادات بیٹھی ہو کہندے نال حسین آخری کی تک بولو یا سید بولو یار خدا وقت کے بولو یہ سارے لوگ تو اکو مکان دے منا ہے یہ سارے تو انہیں ڈالے دی بیوطنی دا دکھ ہن کیا ہے بیٹھے کہندے نال ہیں سائیں جی سارے سادات روندہ ہی بیٹھے آدم سے کلینے کوئی دکھ بھولا نہ لے آخری ویدہ حسین سات سال دی بڑھڑی دی جیڑی ہر کہیں دو لے